میں کوئی شاعر شور نہیں، بس چند ٹوٹے پھوٹے ہوئے الفاظ۔ ترٹھے ودے آسے سانگیاں توں، مڑ آن وسایا توہیا۔ پنجاں انگلی اچ ایہو ای فرق ہوندا اے، مڑ قول سنایا توہیا۔ اور نہ وڑدا پیار دے واڑے وچ، مڑ آن وڑایا توہیا۔ مینوں چاڑھ کے پیار دی انگل اتے، مڑ آن نچایا توہیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، آج کی ویڈیو میں او تے شیش محل تے تیری ککھاں دی جھگی، ہویا شے جیہا فرق حالات اچ۔ جنہاں ساری زندگی بخت تے لوڑ پئے کیتے، او کدے راہندن کالی رات اچ۔ اور تینوں ہجر کوہیندیاں راہنا اے ادھراں دے صدمات اچ۔ دلا او سنگت بناون دا خواب چھوڑ دے، چنگا راہسیں راہ اوقات اچ۔ ساڈے چھوٹے بھائی مہر پرویز دی نذر دوہڑا اے۔ مہر ریاض دا لکھیا دوہڑا۔ او آہندا اے کہ میرے منہ تے کر کسے منہ چوں سن کے، انجے یار وٹا نہیں منہ اے۔ اینوں سجناں سٹیا اے منہ پرنے، ایہا گل ہے اج منہ منہ اے۔ اور تیرے لگدے منہ تے طعنہ دیندن، کسے ہور نوں دے کے منہ اے۔ ول آندا اے ریاض نوں منہ تے مارن دا، پر ریاض نوں تیرا منہ اے۔ واہ، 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 ویری گڈ بھائی، ویری گڈ۔